اے شوہر میں سمیت کوئی جیرا شوہر ہے نا وہ نہیں منے دا بھئی میں گھارا لی تو تانگ آؤں تو نے نہ دے لیکن وچو ڈر دین سارے وہی کہ یار بیچارے شوہر دی کہانی ہے بھئی ایک قصہ ایک بیچارے دا ایک شوہر کرما مارے دا دی گھر والی کبڑیلی ہے بہن ڈاڈی تے نخریلی ہے جب ڈاتری یار چلیندی ہے ہاں لاستے وانگ کپیندی ہے کان کھامبدہ آپ بنیندی آئی سارا دوش غریب تے دیندی آئی جیب جیویں لگی ہوئی کینچی آس لمبی ہیک گز تے دو اینچی آس دانا دے تیر چلیندی آئی مرضی نہ لفٹ کریندی آئی بندہ میں وانگوں بہوں سادہ آئی انہوں الفوں بے نہ آدھا آئی گھر ٹکر دے ویلے وردہ آئی کھا ٹکر تے نسن دی کردہ آئی سڑکاں تے وقت ٹپیندہ آئی کہنو دل دا حال نہ دیندہ آئی گھٹ صبر دے راج راج پیندہ آئی رنو شار دے ویج پکریندہ آئی بھنگ دے راہ کھاڑے تے ایک دی ایک سڑو کنارے تے چیلان دے راجتو تانگ بابا بیٹھا آئی ماس ملانگ بابا اس سوچا کام دی گال پوچھدا پہنچا ہویا بابا حال پوچھدا منہ دیکھ کے پرو سیان گیا بابا گبرو نو پہچان گیا آکھا بابے دنیا گول بچہ دین دی مظلومانو رول بچہ تین سنے عیسب گول بچہ دھڑ واٹوان کجنا پھول بچہ اور دھڑ واٹوان کجنا پھول بچہ تے انج لگ دے تیڑا تول بچہ تو چکھی ودائیں چول بچہ انج لگ دے تیڑا تول بچہ تو چکھی ودائیں چول بچہ دس مشکل ڈر نہیں بول بچہ حل ہک سو ہک میرے کول بچہ اس کی تھی عرض ملانگ بابا ہاں اپنی رن تو تانگ بابا ہے کوئی گر ڈسوا کوئی ول ڈسوا میں نو اس مسئلے دا حل ڈسوا سنی بابے جہاں فریاد اس دی کوئی اپنی رہی نہ یاد اس دی آکھا بابے نیڑے ہو میں دے آگاٹے لگ کے رو میں دے او کیڑا گر سوچاں کیڑا ول ڈساں کیڑا اس مسئلے دا حل ڈساں میں بھی تیرت جان تو تنگ بیٹھا بنا رن دے سڑا ملنگ بیٹھا یہ ہے جی بیچارہ شوہر